محسن بن کے آپ حسین آیا، دیو مبارک علی مرتضیٰ نوں، دیو مبارک علی مرتضیٰ نوں، ملیا نواسا نبی مصطفیٰ نوں، ملیا نواسا نبی مصطفیٰ نوں، رات بن کے اچین آ گئے، جگ اتے مولا حسین آ گئے، ہو جگ اتے مولا حسین آ گئے، دیو مبارک علی مرتضیٰ ملیا نواسا نبی مصطفیٰ، زہرا کے اچین آ گئے، جگ اتے مولا حسین آ گئے، ہو جگ اتے مولا حسین آ گئے، رب خوشیاب ہویا آمد شبیر تے، ہون قربان سارے زینب دے ویر تے، رب خوشیاب ہویا آمد شبیر تے، ہون قربان سارے زینب دے ویر تے، لال علی دا سونا ایسا اور نہیں ہونا، لانا ایسا اور نہیں ہونا، زہرا دا بن کے اچین آ گئے، جگ اتے مولا حسین آ گئے، ہو جگ اتے مولا حسین آ گئے، رونقاں مدینے وچ نور جہان تے، پڑھ دے درود سارے نعت کے قرآن تے، رونقاں مدینے وچ نور جہان تے، پڑھ دے درود سارے نعت کے قرآن تے، لال علی دا سونا ایسا اور نہیں ہونا، لال علی دا سونا ایسا اور نہیں ہونا، زہرا دا بن کے اچین آ گئے، جگ اتے مولا حسین آ گئے، ہو جگ اتے مولا حسین آ گئے، دین نو بچان والا اج ویکھو آیا اے، رب جنوں جنتاں دا وارث بنایا اے، دین نو بچان والا اج ویکھو آیا اے، رب جنوں جنتاں دا وارث بنایا اے، لال علی دا سونا ایسا اور نہیں ہونا، لال علی دا سونا ایسا اور نہیں ہونا، کہ
جج اتے مولا حسین آ گئے، دیو مبارک علی مرتضیٰ ملیا لباسا، نبی مصطفیٰ زہرا دا بن کے اچھین آ گئے، جج اتے مولا حسین آ گئے، ہو جج اتے مولا حسین آ گئے، ہو جج اتے مولا حسین آ گئے۔ الصلاۃ والسلام علیکہ سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، الصلاۃ والسلام علیکہ سیدی یا حبیب اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، الصلاۃ والسلام علیکہ سیدی یا نور اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، الصلاۃ والسلام علیکہ سیدی یا امام المرسلین صلی اللہ علیہ وآلہ وسلم، الصلاۃ والسلام علیکہ یا شافع المذنبین صلی اللہ علیہ وآلہ وسلم، الصلاۃ والسلام علیکہ سیدی یا راحت العاشقین صلی اللہ علیہ وآلہ وسلم، الصلاۃ والسلام علیکہ سیدی یا رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم، اور میں صدقے الصلاۃ والسلام علیکہ سیدی یا خاتم النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم۔